حضور کو حضور دے بارے ایسی افواہ پھیلاؤ کہ معاذ اللہ حضور جھوٹن اور کہ جنن دا حضور تے جھوٹا کیویں آگو ترتیب بندے ترتیب بنی جو ایک بندہ سڈو باہر دا ہوں کو ڈو پیسے دی لالچ او معاذ اللہ حضور کو قتل کرے باہر تو ایک بندہ سڈوینے ہوں بندے دناہا فضالہ شواہد النبوت علامہ جامی صاحب نے لکھے الخصائص الکبرى دے اندر امام جلال الدین سیوطی نے لکھے کون جلال الدین سیوطی جے کو جاگ دیا ہوئے میرے محمد نے 75 مرتبہ اپنا دیدار کروا چھوڑے آپ لکھے نے فضالہ آگے 100 اٹھ مال دا مک گے حضور کو قتل کر رہا تھے کچھ 100 اٹھ مال دا لڑے ہویا دے سو وہاں کے ٹھیک ہے خنجر نتے نے کچھے چھ خنجر پاتے تے ایمیں روانہ تھی من پہ تے ابو جہلی میں ہاتھ کنو پکڑ کی دے آکے ویندہ پہی حضور کو قتل کرنے واسطے وہاں کہ ہاں حضور دا چہرہ نہ دیکھی وہاں کہ کیوں آکے تے کو پتہ کہنی جرا محمد دا چہرہ دے گنے محمد دے کلمہ پڑھ گنے دے وہاں کہ میں قتل کیویں کرے سا حضور کو شہید کیویں کرے سا وہاں کہ کوئی بھی ترتیب بنا وہاں کہ چلو ٹھیک ہے میں کوشش کریں دا وقت ونجن پہ ولا ابو چال پکڑ گی دے وہ ہون کیوں پکڑ گی دائی آکے کنے وچ کپاہ ناپتے وانجے وہاں کہ کیوں وہاں کہ تے کو پتہ کہنی جیرا حضور پاک دی آواز سن گنے اوہی مٹھے محمد یا کلمہ پڑھ گنے دے وہاں کہ وہ کی میں کہ بلال نے سنیے حضور دی آواز حضور دی بلال نے سنیے حضور دی کلمہ پڑھ گی دن امیہ بن خلف ترہ دن سزاوہ دینا ادا بلال کلمہ چھوڑ دے بلال مسکرا پویا کہیں پوچھے تے کو بلال مارا دے دن تو کھلتا کیوں ہوئی وہاں کہ جرے ویلے اے میں کو مارا دے دن سونا رب میرے اکھی نے سامنے جنت دے دروازے کھول چھوڑے دے تے بلال پاک کو جنن حضرت ابو بکر نے جرن آزاد کروایا تو حضور نے فرمایا بلال کعبے دی چھت تے چڑھ ونج اذان دے بلال رو پہ آدھے سونا سونے آوازیں والے تلے مٹھے آوازیں والے تلے ابو بکر تلے عمر تلے عثمان تلے علی تلے بولو تو صحیح میری کیا جرت کعبے دی چھت تے چڑھ ونجا فرمایا بلال جگ کو نسنا چاہ دو جیرا ساڈا دامن پکڑے رنگ اولے دو کعبہ تلے ہوں دے پیر اتے ہوں دے آدھے وقت جو غیر دے ولے رہ گے ورد ولاوی رلے رہ گے عشق نبی دا ظفر جو ملے کعبہ قدمے تلے رہ گے فضالہ نامی ایمیں روانہ تھے تو حضور کعبے دا طواف کریں توجہ ہے یار اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں توجہ فرماؤ جس وقت سرکار امام الانبیاء کعبے دا طواف کرے دے کعبے دا طواف کریں دے وطن فضالہ ایمیں پچھو آئے ابو جہل نے اشارہ کیتے او سامنے دیکھ سرکار پہ میں دینی ون کے حضور دے اتے حملہ کر جرے ویلے ایمیں حضور دے قریب پہنچے غیب دان نبی نے غیب دی خبر دے دیا ہوئے پچھو تے دیکھتے فرمائے آون والا تو فضالہ تا نہیں فضالے دے پیرے وچوں زمین نکل گئی ہے آدھے کوئی نہ میں فضالہ نمی میں تا کعبے دا طواف کرن واسطے آیا وطا سرکار امام الانبیاء دی ذات پاک فرمائے نے فضالہ جے تو کعبے دا طواف کرن واسطے آیا وطائی وط اے دسا جرا کچھ وچ خنجر لکئی ودائی کو بھی طواف کروے دا رو کیا دے سونا قدمے دے اندر ڈھا دے میں بھول پیا میری قوم نے میں کو بھولے حضور کو دیوار دے پچھو دا علم کہے نہیں آدھے رب اپنے یار کو آپ پڑھے ہی کو دور دے نال دا پتا گے لکھ میل پرے جری گال تیوے ایکو ہر گال دا پتا ہے کل گزری کل عید علم چہے ہر
دل دھڑکے ظفر جو سینے وچ ایکو دل دے حال دا پتہ ہے حضرت عباس پاک مسلمان نہ تھے تے جنگ لڑن واسطے آئے ودے ہن تے صحابہ نے گرفتار کر کیتے حضور دے سکے چاچا ہیں گرفتار جڑے ویلے کر کیتے نے تے مشورہ کیتے نے ہن صحابہ کنوں جو انہاں نال کیا کیتا ونجے کئیاں کے چھوڑ دو کئیاں کے قتل کر دو کئیاں کے کیا ابو بکر نے فرمایا صحیح انہاں کنوں فدیہ پیسے گھن گنو فدیہ ادا کرن تے چھٹ دے ونجن سارے فدیہ ادا کرن دے گن تے چھٹ دے گن جڑے ویلے عباس دیواری آئیے نا حضور نے فرمایا چاچا تو بھی کچھ عطا کر تے تو آزاد تھی ادے حضور دی بارگاہ دے اندر عرض کرنے سے میرے کول تو کوئی چیز کہنی توجہ ہے یار اللہ اکبر کبیرہ سرکار دی بارگاہ دے اندر عرض کریں دے یا رسول اللہ میرے کول تو کوئی چیز کہنی غیب دان نبی نے غیب دی خبر دے دے ہوئے فرمائے چاچا جڑا گھر اٹھ بولو یار حضرت عباس جڑے ویلے گھروں ٹرے ہن نا تے ایک سونے دی تھیلی اپنی گھر والی کو دتی ہانے تے آکھیا نے سونے دی تھیلی ہی میں جنگ تے ویندا پیاں جے میں زندہ ول آیوم تے میں اپنے ہتھے نال خرچ کرے ساں جے زندہ نہ ولیم ول تو اپنے طریقے دے نال تھوڑی تھوڑی خرچ کر توجہ ہے یار خرچ کر دیوی اللہ اکبر سرکار نے فرمائے چاچا تو آدھی میرے کول کوئی چیز کہے نہیں جدا گھروں روانہ تھیا ہمیں فلا محلہ فلا کمرہ فلانی جگہ تے بیٹھے ہمیں جرے ویلے چاچی کو سونے دی تھیلی پیا دے دا ہمیں تے آدھا پیا ہمیں میں والو سا تے ہتھے نال خرچ کرے سا ات پہ کے تو جرے ویلے تھیلی چاچی کو پیا دے دا ہمیں میں محمد کریم ات پہ کے تیری تھیلی کو بھی دے دا بیٹا جری تو گفتگو کرے دا بیٹا میں رب دی دیتی ہوئی طاقت دے نال گفتگو بھی سردا بیٹا اللہ اکبر چاریہ توجہ ہے صحیح حضور دا ذکر سنتے ہاں ٹھردا پہ بلے کوئی ہاتھ بلند کرتے کچھ سبحان اللہ ہاتھ چوچا صحیح نال ہے ناتا کموں سے یہ پیار دا کھاتا کموں سے بھی معاشر آمد دے گنے توڑے ہاتھ دا چاہتا کموں سے دوئے ہاتھ بلند کرتے کچھ سبحان اللہ آج صحیح دے ناتے بولے سو نا کل اللہ خود فرمیسی کیونکہ تو کو صرف میں نہیں دے دا بیٹا حضور رب دی دیتی ہوئی طاقت دے نال دے دے بیٹھن کیونکہ چاندر تارے کو دے دے بیٹھن غم دے مارے کو دے دے بیٹھن وہ حضور بے کے مدینہ احمد آسان سارے کو دے دے بیٹھن سید ناتے بولے سو کل اللہ خود فرمیسی لوگوں چپ کرو عمل ساری دنیا دے تولن دی تیرے سبے راز گٹھڑے اج کھولن دی تیرے ظفر میرا وعدہ میں بخشش کرے سا مگر میرے ڈھولن دے بولن دی تیرے آج سید ناتے بولے سو تے کل سیوی ساڑھے بارے بولے سن کیونکہ ساڑھے یقین خدا دی قسم ہے کل قیامت علی دیوار ساڑھے ہاتھ حضور دے دامانے چوسن ساڑھے ہاتھ حضور دے دامن چوسن کیونکہ ایسا حضور دی محفل خوش تھے بیٹوں حشر وچ خدا کو گزارش کرے سن رحمت دی چا بارش کرے سن جرے لوگ خوشن نبی سید ذکر چ نبی سید انہاں دی سفارش کرے سن اللہ اکبر کبیرہ میں آردے پیا کرے دا ہم فضالہ بول پہ آدھے سونا میری قوم نے میں کو بولا ہے حضور کو تیوار دے پچھو دا علم کہہ نہیں منت لو میاربانی فرماؤ حضور دے قدم پاک بھی چمدہ پہ رو کے عرض کرنے یا رسول اللہ منت لو میاربانی فرماؤ میں کو اپنے کلمہ بھی پڑھاؤ تے میں کو جنت دی ٹکٹ بھی عطا فرماؤ کلمہ پڑھ کے مسلمان تھی گنتے حضور دا ذکر شروع کی تھے توجہ ہے یار کلمہ پڑھے نے تے حضور دا ذکر زبان دے ہوتے جاری تھی کہ شہر نے اپنے تخیل دا اظہار کی تھے اسا بھی حضور دا ذکر کر گنو کملی والے دے دربار دی گل کریے بن جائے گل
ساڑی سرکار دی گل کریے کملی والے دے دربار دی گل کریے بن جائے گل ساڑی سرکار دی گل کریے اس جہان اندر یا اس جہان اندر گلاں جے ہونیاں نے سارے قرآن اندر آؤ اللہ دے آؤ اللہ دے سونے یار دی گل کریے بولو تو صحیح یار آؤ اللہ دے سونے یار دی گل کریے بن جائے گل ساڑی سرکار دی گل کریے رات معراج والی رب عرش سجایا ہے یار کو صدقے تے سونے رب فرمایا ہے نیڑے آ سنیا نیڑے آ سنیا کوئی پیار دی گل کریے بن جائے گل ساڑی سرکار دی گل کریے انہیں دی دال نہیں گلی فضالہ نامی نوجوان یہ حضور کو قتل کرنے واسطے حضور دیا کلمہ پڑھتے واپس آگے ابو جہل بھی آکے ابو لہب کو مرے شالہ تے کو آکیا نہیں ہی کو آنکھ چوڑ جو حضور دا چہرہ نہ دیکھے جو حضور دا چہرہ دیکھی تو سے حضور دیا کلمہ پڑھ گئی وہ کہ یاروں کوشش تکیتی ہے حضور دا چہرہ تے کہیں ڈیٹا حضور نے خود پچھو تے دیکھتے فرمائے تو فضالہ ہی آئے ہے ایک اے نوجوانہ بھی او نوجوانہ نیو مسلمان تھے نواں مسلمان تھے کلمہ پڑھن سے ایک صحابی دے ہاتھ دے ہوتے مسند امام احمد بن حنبل دے اندر بات موجود کھڑی ہے کہ نواں مسلمان تھے کلمہ پڑھن سی تے ٹر پہ اللہ پاک دے کعبے دا طواف کرن واسطے بولو تو صحیح اللہ پاک تو اللہ سیاں جرا ہون سبحان اللہ کہ ہوں کو کعبے شریف دا طواف نصیب فرما چاہتا اور کعبے دا ہی میں طواف کرے نا ودے مسلمان تتھیا نواں ہوں کو یہ لفظ کہنے آندے ہن لبیک اللہم لبیک لا شریک لک ان الحمد والنعمت اے ان کو لفظ کہنے آندے ہن تو او لبیک دی جگہ دے ہوتے ادا ودہا یا کریمو یا کریمو ان حضور کعبے دا طواف کرنے ودن حضور دے پچھو صحابہ طواف کرنے ودن جیرے ویلے بلکہ حضور ہوں دے پچھو ہیں او حضور دے اگو ہیں حضور نے جیرے ویلے ہوں دے الفاظ سنیں نا آدھے یا کریمو سرکار نے پچھو فرمائے یا کریمو اون جیرے ویلے پڑھے یا کریمو حضور نے بھی فرمائے یا کریمو صحابہ جو پچھو اندے پہن انہوں نے بھی فرمائے یا کریمو والوں دوجی مرتبہ کے یا کریمو وقت سرکار نے فرمائے یا کریمو صحابہ نے فرمائے یا کریمو تے ہی میں پچھو تے مڑ کے دے دے حضور دے چہرے تے وہ کو پتہ تے کہنا ہے حضور کلمہ تے صحابی دے ہاتھ تے پڑھے پچھو تے دیکھتے چپ کر گئے وقت تے یا کریمو وقت سرکار نے فرمایا یا کریم بولو تو صحیح یار اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں توجہ فرماؤ جس وقت پچھو تے مڑ کے آدھے یا کریمو وقت سرکار نے فرمائے یا کریمو صحابہ نے فرمائے یا کریمو پچھو تے منہ کر کے حضور دا چہرہ پاک دیکھ کے آدھے سوڑا جے تو سوڑا نہ ہوئے ہاں تیری شکایت محمد کریم کو کر رہا تو سونا ہی میری نقل پہ اترے نہیں جے تو سونا نہ ہوئے ہاں تیری شکایت حضور کو کر رہا اپنے نبی کو کر رہا حضور مسکرا اللہ اکبر جدہ سرکار مسکرین صحابہ بول پہن وہ حضور کو ڈٹھائی جدہ سرکار مسکرین زمین والے بھی مسکرا پن آسمان والے بھی مسکرا پن میں ادا اللہ پاک دی قدرت بھی مسکرا پئی ہو سے صحابہ نے فرمایا حضور کو ڈٹھائی ادھے کوئی نہ حضور کو ڈٹھا کہیں نہیں
انہیں کہ جرے محمد کو آدھا پہی تیری شکایت حضور کو کرے سا یہ تو سونا محمد ہے، یہ تو میٹھا محمد ہے، یہ تو سونا محمد ہے۔ سونا کتنا سونا ہے، سونا ہے من مونا ہے، مل کے پڑھ گئے نا تو صحیح بھئی، سونا ہے من مونا ہے، سونا ہے من مونا ہے، بی بی آمنہ تیرا لال نیک وسا دیا واری جاوا، سونا ہے سونا ہے من مونا، ایڈی سونی صورت میرے دل وچ کھبدی جاوے، ایڈی سونی صورت میرے دل وچ کھبدی جاوے، ویکھ کے نینا والی مستی ہوش بھی اڑدا جاوے، ہوش دی اڑدا جاوے، مار گئی مینو مار گئی، مار گئی مینو تیری سونی سونی چالنی کوسا دیا، سونا ہے من موت۔ توجہ ہے یار، حضور دا ذکر چنگا لگتا پہ چھڑتے کو جا سبحان اللہ۔ جابر دی موئے پتر جیوا کے